اوندا بڑا معروف دوہڑا وی ہے بھئی، افسوس رحمان تے دھپ رہ گئی، چھاں ڈھل گئی ہور کنہاں تے۔ اور میرے واسطے اک مدثر بھائی ہور بڑا اعزاز ہے، استاداں دے شاگرد ہوون جاندن اور مینوں استاد شاگرد کرن آیا۔ اچھا امن صاحب، تہاڈا استاد کیہڑا ہے شاعری دا؟ میرے استاد ہن جی مرحوم عبدالرحمن صحرائی صاحب۔ عبدالرحمن صحرائی صاحب۔ وانے نال انہاں دا تعلق ہے۔ استاد ہوری مینوں ہک سوٹ وی لے دتا، شاگرد وی کیتا۔ تے گھر لے گئے مینوں اپنے تے امی ہوراں دے کول، انہاں آکھیا تے سر تے ہتھ رکھ، مینوں ایسا شاگرد جھلیا کہ ہن میری جیہڑی کمی آہی اوہ پوری ہو گئی۔ پوری ہو گئی۔ مدثر بھائی، جیہڑا میرے استاد ورگا نا اچھا انسان، میں ہک بڑا سی، یعنی ساڈی ہک سیال فیملی نال تعلق ہے۔ اچھا۔ تے بڑی وڈی فیملی ہے۔ جی۔ لیکن میں اپنے استاد دے ظرف ورگا کہیں دا ظرف اج تک نہیں۔ اوہ فوت ہو گئے تے کتنا عرصہ میں روندا رہیا کہ مینوں انہاں دا شاگرداں قاسم شاہ، بڑا مشہور شاعر ہن۔ قاسم شاہ بالکل مشہور۔ انہاں بڑی واری مینوں کالاں کیتیاں۔ تے میں انہاں دے بیٹے ہن، اس ٹائم مظفر گڑھ فوجی یونٹ جیہڑے پڑھائیندے بچیاں نوں، جی، جی۔ اتھے اوہ استاد ہوری بڑی محنت کر رہے ہن۔ اچھا۔ کلب عباس اس دا ناں ہے۔ کلب عباس، بالکل ناں سنیا اس دا، کلب عباس دا۔ اس توں بعد میں بھوانے نہیں گیا۔ دو واری موں شہر، اوہ ہر کسے نوں پتہ ہے ہن، چونکہ میں معروف ہو گیا۔ جی، جی، بالکل۔ ساجد امن ہے، شاگرد عبدالرحمن صحرائی دا ہے۔ Welcome to یاراں دے شو۔ اچھا امن صاحب، شاعری تہاڈی بڑی فیمس ہے، لوگ بہت پسند کردن۔ تہاڈا استاد کیہڑا ہے شاعری دا؟ میرے استاد ہن جی مرحوم عبدالرحمن صحرائی صاحب۔ عبدالرحمن صحرائی صاحب۔ وانے نال انہاں دا تعلق ہے۔ بالکل جی، بالکل، اوہ وی بڑی انہاں دا بڑا معروف دوہڑا وی ہے بھئی، افسوس رحمان تے دھپ رہ گئی، چھاں ڈھل گئی ہور کنہاں تے۔ بالکل کوئی شک نہیں، اوہ وی۔ میرے واسطے اک مدثر بھائی ہور بڑا اعزاز ہے۔ اچھا۔ کہ لوگ استاداں دے شاگرد ہوون جاندن۔ صحیح۔ اور مینوں استاد شاگرد کرن آیا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے جی۔ ایہہ استاد امن صاحب جیہڑا ارشاد فرما رہے ہن کہ لوگ جا کے شاگرد ہوندے نیں، جا کے سپیشل استاد پھدیندے نیں، استاداں نوں جا کے ریکویسٹ کردے نیں کہ سانوں وی شاگرد کر لو، سانوں وی کجھ مطلب ایہہ کہ سکھاؤ۔ لیکن ایہہ امن صاحب ہن جنہاں نوں جیہڑے مرحوم عبدالرحمن صحرائی صاحب ہن، ساڈے اس جھنگ دی، ساڈی اس زبان دے بڑے معروف شاعر گزرے نیں۔ انہاں انہاں نوں مطلب انہاں دا کلام سنیا تے خود انہاں آ کے شاگرد کیتا کہ تینوں میں مزید پروموٹ کرنا۔ استاد ہوری مینوں ہک سوٹ وی لے دتا، شاگرد وی کیتا۔ اچھا۔ تے سوٹ ہی مینوں لے دتا۔ کیا بات ہے۔ تے گھر لے گئے مینوں اپنے تے امی ہوراں دے کول، انہاں آکھیا تے سر تے ہتھ رکھ، مینوں ایسا شاگرد جھلیا کہ ہن میری جیہڑی کمی آہی اوہ پوری ہو گئی۔ پوری ہو گئی، کیا بات۔ تے اچھا ویسے انج مدثر بھائی، جیہڑا میرے استاد ورگا نا اچھا انسان، میں ہک بڑا سی، یعنی ساڈی ہک سیال فیملی نال تعلق ہے۔ اچھا۔ تے بڑی وڈی فیملی ہے۔ جی۔ لیکن میں اپنے استاد دے ظرف ورگا کہیں دا ظرف اج تک نہیں۔ کیا بات، اتنا ماشاءاللہ۔ اچھا۔ اوہ فوت ہو گئے تے کتنا عرصہ میں روندا رہیا۔ اچھا۔ ہاں جی۔ بالکل۔ ہن میں کتاب وسدا ساون انہاں دے ناں دی لکھی ہے۔ اچھا۔ لیکن اتنی ہک میرے کول ہک کمی ہے کہ ہک عرصہ دراز ہو گیا ہے۔ میں پھر اوہ چلے گئے کہ میں قدرتی میرا دل نہیں کیتا۔ اچھا۔ میں نہیں گیا، حالانکہ مینوں انہاں دا شاگرداں قاسم شاہ، بڑا مشہور شاعر ہن۔ قاسم شاہ بالکل مشہور۔ انہاں بڑی واری مینوں کالاں کیتیاں۔ اچھا۔ بھئی اپنا ہک واری تاں مل آ تاں سہی۔ اچھا۔ میں بس فوت ہویا تے میں گیا، 3 دن اتھے رہیا۔ اچھا۔ تے اتھے وی روندا رہیا۔ ماشاءاللہ، کیوں نہیں، استاد دا جیہڑا رتبہ۔ ہک واری انہاں دی قبر تے وی گیا۔ ہاں۔ اس توں بعد۔ اچھا۔ 2 سال توں بعد گیا قبر تے۔ اچھا۔ سپیشل اتھوں گیا اسے واسطے۔ کیا بات ہے۔ تے نہیں تے میں انہاں دے بیٹے ہن، اس ٹائم مظفر گڑھ فوجی یونٹ جیہڑے پڑھائیندے بچیاں نوں، جی، جی۔ اتھے اوہ استاد ہوری بڑی محنت کر رہے ہن۔ اچھا۔ کلب عباس اس دا ناں ہے۔ کلب عباس، بالکل ناں سنیا اس دا، کلب عباس دا۔ اوہ جی، اوہ اتھے پڑھدے ہوندے ہن۔ اچھا۔ لیکن میں نہیں انہاں نوں ملن گیا۔ اس توں بعد میں بھوانے نہیں گیا۔ اچھا۔ دو واری مشاعرے تے مینوں سدیا گیا ہک تے۔ اچھا۔ لیکن میں اس مشاعرے تے وی نہیں جا سکیا۔ اچھا، کوئی مصروفیات دی وجہ توں انہاں بلایا، لیکن ایہہ میرے ذہن وچ ہے کہ انشاءاللہ ہن اگر زندگی رہی کسے موڑ تے، ہاں، تے جا کے ملنا ہے یا استاد ہوراں دے بارے۔ تے اوہ میں تے، اوہ ہر کسے نوں پتہ ہے ہن، چونکہ میں معروف ہو گیا۔ جی، جی، بالکل۔ ساجد امن ہے، شاگرد تے عبدالرحمن صحرائی دا ہے۔ ہاں، بالکل۔ بس مڑ لیکن اوہ ہک تعلق ہوندے نیں، ہاں جی، ہاں جی۔ ملن نال اوہ کوئی۔ چلو، ایہہ وی بڑی گل ہے۔ اچھا۔